السلام علیکم۔ پچھلے تقریباً 3-4 سال توں میں اپنے لو برڈز نوں اک چیز استعمال کرا رہیا۔ اج تہاڈے دوستاں نال وی شیئر کرنا واں، لیکن اس توں پہلے اک چیز، نویں آن والے حضرات ایہہ سمجھ لین کہ لو برڈ دی بریڈنگ ایج کم از کم 10 مہینے ہونی چاہیدی اے۔ جس ٹائم تسی لو برڈ نوں بریڈ واسطے لانا اے، کم از کم اوہدی ایج 10 مہینے ہونی چاہیدی اے۔ اپر جنی زیادہ ہو جائے گی، اونا بہتر ہیگا، لیکن کم سے کم 10 مہینے اوہدی ایج ہونا ضروری ہیگی اے۔ ہو سکدا اس توں پہلے وی کر دیندے ہون، لیکن کم از کم 10 مہینے میں اپنی گل کر رہیا ہاں، جو مینوں سمجھ آندی اے۔ اچھا جی، اوہدے بعد جی جو ایج مکمل ہوئے تے فیر میل فیمیل ہو، ایج مکمل ہووے تے اوہدے بعد میل فیمیل دونے کنفرم ہون، یعنی کہ ڈی این اے دے نال کنفرم ہون۔ تجربہ ہوندا اے انسان دا کہ جی ایہہ میل اے، ایہہ فیمیل اے، لیکن جو بندہ برڈ مہنگا لاندا اے تے فیر اس ٹائم ڈی این اے کرانا بہت ضروری ہوندا اے۔ ٹھیک ہو گیا۔ اوہدے بعد جی جناب، تسی اک چیز نوٹس کیتی ہوئے گی، سم ٹائم جوڑا لاتا جاندا اے، اوہ آہندا جی جو اک جوڑا پرفیکٹ کر کے اوہنوں لگا دتا جاندا اے، میل فیمیل کنفرم اک دوسرے دے نال بانڈ ہوندے نیں، جوڑا لگا ہوندا اے، اوہدے باوجود وی انفرٹائل ہو جاندا اے، یعنی کہ انڈیاں دے وچ بچہ نہیں بندا۔ فیمیل انڈے دے دیندی اے لیکن انڈے فرٹائل نہیں ہوندے، یعنی کہ انڈیاں دے وچ بچہ نہیں بندا۔ اوہدی وجہ کی ہوندی اے؟ یا تے میل نے اوہنوں کراس نہیں کیتا ہوندا فیمیل نوں۔ دوسرے نمبر تے سم ٹائم ایسا وی ہو جاندا کہ میل نوں کراس نہیں کرنا آندا، ٹھیک اے، ایج چھوٹی ہوندی اے۔ تے اگر میل کراس نہیں کر رہیا یا ہیٹ ول نہیں آ رہیا، تے اوہدے واسطے جو میں چیز استعمال کرا رہیا، اوہ ہیگی جی امیونوٹون۔ ٹھیک اے جی، میڈ ان پاکستان۔ میں ہمیشہ توں کوشش ایہہ کیتی اے کہ پاکستانی ہی چیزاں استعمال کیتیاں جان۔ 300-350 روپے دی قیمت اے، 300 توں 350 روپے دی قیمت اے۔ تے میں اپنے لو برڈز نوں استعمال کروایا تے الحمدللہ میرے کول 100% رزلٹ آیا، الحمدللہ۔ اوہ کہندے نیں نا کہ جی ایہہ بہت ہی ڈھیٹھ جوڑا اے، ایہہ چلدا ہی نہیں پیا۔ تے میں اوہناں نوں وی استعمال کرایا نا، تے اوہ وی الحمدللہ اوہناں نے وی میرے کول بریڈ کیتی اے۔ تے میرا تہانوں جناب ایہہ مشورہ اے، اگر کسے نوں ایہہ سمجھ آندی اے، امیونوٹون ایہہ میل واسطے بہت اچھی اے۔ ایہدے وچ جی vitamin E, vitamin C plus selenium, ٹھیک اے۔ ایہہ تن چار چیزاں ایہہ چ مکس ہیگیاں نیں، لیکوئڈ فارم چ ہیگی اے۔ ایہنوں کرنا صرف اینا کہ 1 لیٹر پانی وچ 2 ایم ایل، 1 لیٹر پانی وچ 2 ایم ایل مکس کر کے برڈ نوں پیا دینا اے، کیونکہ میڈیسن، دوائی اکثر کڑوی ہوندی اے تے برڈ نہیں پیندا۔ میں رات دے وقت پانی کڈھ دینا واں، جو نیا صبح تازہ پانی ڈالنے آں، اوہدے وچ ایہہ دوائی مکس کر دینے آں۔ جنہاں دے نال انڈے تے بچے ہیگے نیں، اوہناں نوں ایہہ استعمال نہیں کرانی، ٹھیک اے۔ جیہڑے جوڑے تہاڈے انفرٹائل کر رہے نیں، تسی اوہناں نوں ایہہ استعمال کرا سکدے او۔ میرے کول بہت اچھا رزلٹ آیا اے۔ باقی انگریزی دوائیاں جیہڑیاں ہیگیاں نیں، بڑیاں بڑیاں مہنگیاں نیں، بڑی بڑی ایکسپینسو دوائیاں نیں۔ جو نیا آن والا ہوندا، اوہنے دو چار جوڑے لائے ہوندے نیں، اوہ دوائیاں 10-10 ہزار، 8-8 ہزار توں شروع ہوندیاں نیں۔ تے اوہ اینی مہنگی دوائی لیا کے اوہ یوز وی اگر کروا لوے، اوہدا اوہنوں مثال دے طور تے فائدہ وی ہوئے۔ اینی مہنگی دوائی جیہڑی اوہنے جنی کو یوز کروانی اوہ کروا لئی، باقی دا کی کرے گا؟ تے نویں فینسیئر دی اک پرابلم ایہہ وی ہوندی اے کہ نویں فینسیئر دے اتے کوئی اینی جلدی اعتبار نہیں کردا۔ اگر اوہ فیس بک دے اتے یا سوشل میڈیا تے کوئی لائے پوسٹ جی، ایہہ میں انگریزی دوائی لیاندی اے، میرے نال شیئر کر لو، تے بڑی عجیب جیہی سچویشن ہو جاندی اے۔ بہت گھٹ لوک اعتبار کردے نیں۔ چیز کھلی اے جی، پتہ نہیں ایہنے کی کیتا ہوئے گا۔ تے میرا تہانوں مشورہ اے، انگریزی دوائیاں ول نہ جانا، پاکستانی چیزاں نوں استعمال کرو، پاکستانی میڈیسن نوں جناب زیادہ پریفر کرو، پاکستانی میڈیسن ول دھیان کرو۔ امیونوٹون 300 توں 350 دے درمیان ایہہ قیمت ہوئے گی ایہدی، لیکن دوائی اس جگہ توں لینی اے، اس میڈیکل سٹور توں لینی اے جتھے اک نمبر چیز ملدی ہوئے۔ اک نمبر چیز جتھے ملدی ہوئے، تہانوں اعتبار ہوئے کہ جی ایتھے 100% اک نمبر چیز ملے گی، اوتھوں لو۔ 300 توں 350 روپے دی اے۔ ایہہ تسی یوز کراندے رہنا اے جدوں تک لیئنگ نہیں آئی جاندی، ٹھیک اے۔ تے انشاءاللہ تعالیٰ میرے کول بہت اچھا رزلٹ آیا۔ اگر تہانوں سمجھ آئے میری گل تے تسی ایہہ استعمال کرا کے ویکھنا۔ ایہہ استعمال کرائی اے، میرے کول بہت زبردست رزلٹ آیا، میرے کول بہت اچھا رزلٹ آیا الحمدللہ۔ تے جو 300-350 روپے دے وچ کم ہو جاندا اے، تے فیر اسی اینی مہنگیاں دوائیاں تے، اوہ وی انگریزی دوائیاں تے کس کر کے پیسے لائیے؟ ساڈا پاکستان زندہ باد۔ پاکستان دے وچ ہر کچھ ہیگا، ٹھیک اے۔ پاکستان الحمدللہ اوہ ملک ہیگا جتھے کوئی ٹیلنٹ دی کمی نہیں گی۔ جس وقت اوہ سکیٹ نہیں آ رہیا سی، اوس ٹائم اسی آئی ورجن استعمال کیتا اے تے سکیٹ توں وی اچھا رزلٹ آیا۔ تے پاکستانی پروڈکٹ نوں پریفر کرو، پاکستانی چیزاں نوں اگے لیاؤ، پاکستانی چیزاں استعمال کرو۔ تے میں استعمال کیتا، میرے کول بہت اچھا رزلٹ آیا۔ تسی ڈاکٹر دے نال مشورہ کر کے ڈاکٹر دی ہدایت دے مطابق استعمال کراؤ۔ چیز فیر میں کہہ دیاں کہ جنہاں جوڑیاں دے نال انڈے ہیگے نیں یا بچے ہیگے نیں، اوہناں نوں استعمال نہیں کروانا، ٹھیک اے۔ جیہڑا جوڑا تہاڈا بریڈنگ موڈ will نہیں آ رہیا یا انفرٹائل کر رہیا، اوہنوں استعمال کراؤ۔ تے ایہدے نال تسی سافٹ فوڈ جیہڑا دیندے او، روٹین وائز اوہ دیندے رہو۔ ان شاء اللہ تعالیٰ برڈ the age مکمل ہونی چاہیدی اے، میل فیمیل کنفرم ہونا چاہیدا اے۔ اللہ تعالیٰ نے چاہیا تے ان شاء اللہ تہاڈے کول بڑی زبردست بریڈ آئے گی کہ تہاڈی طبیعت خوش ہو جائے گی۔ اپنیاں دعاواں چ یاد رکھنا۔ چینل تے نئے ہو تے پنجابی لو برڈ چینل نوں سبسکرائب کر دیو، بیل دے آئیکن نوں کلک کر دیو تاکہ ہر آن والی لیٹسٹ ویڈیو تہاڈے تک پہنچدی رہے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔